فیصلہ آباد دی ایک کتیا عورت نے نبوت کا دعویٰ کیتا ہے، کہندی ہے میں رسول بڑھ کے آئی ہوں، دور پھٹے میو اس بی بی دا، لاکھ لعنت اس عورت تے۔ اور کوئی نبی بندہ نہیں بن سکتا، نبی پاک تو بعد بی بی بن سکتی ہے؟ ان نواں نبی جگ تے آ کوئی نہیں سکدا، محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا۔ ساڈی حکومت دا بھی اللہ حافظ ہے، جڑے لگے پھر ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ الحمدللہ وکفی والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ الحمدللہ علی نعمه الظاہرة والباطنة قدیما وحدیثا، والصلاة والسلام على نبيه ورسوله محمد وآله وصحبه الذين صاروا في نصرة دينه سيرا حسيسا۔ العلماء ورثة الأنبياء، أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم اللہ الرحمن الرحیم۔ وما خلقت الجن والإنس وما خلقت الجن والإنس إلا ليعبدون۔ راستہ راستی بھول گیوں، اتے راس تقوی نو پایا ول میاں، اتے ول کڈنے دا تینوں ول نہیں، ادھر جائیں جنوں ول میاں، تے ولی ول کھڑا کے ول ہو گئے، تے تو ول اندر پایا ول میاں، او تاج او دو ول ول ہو سی، جدو رب ہو سی تیرے ول میاں۔ آواز سادہ کر دے بس، مہربانی تیری۔ کون آیا جدے آیا بہاراں مسکرا پیاں، کھلے نے پھول تے کلیاں ہزاراں۔ پڑھو نا پھر، یہ کون آیا، اچھی پڑھو کوئی مسئلہ نہیں۔ یہ کون آیا جدے آیا بہاراں مسکرا پیاں،
کھلے نے پھول تے کلیاں ہزاراں مسکرا پئیاں جنا راوا تو لگ گئی سواری پیر مدنی دی او راواں بڑھ گئیاں جنت فضاواں مسکرا پئی پڑھو او راواں بڑھ لگدا تانوں نہیں آندا سمجھ نہیں آ رہی سارے پڑھو محبت نال او راواں بڑھ رہن دے یار ٹھیک ہے تے رہن دے تو چھوڑ دے تو اوتھے بہ اپنی تھاں تے او راواں بڑھ گئیاں جنت فضاواں مسکرا پئیاں بڑی کمزور سی ڈاچی بڑی کمزور سی ڈاچی سواری پیر مدنی دی حلیمہ نے جدو پھڑیاں مہاراں مسکرا پئیاں حلیمہ نے پڑھو خاں حلیمہ نے جدو پھڑیاں مہاراں مسکرا پئیاں محمد مصطفیٰ کہیے صلی اللہ علیہ وسلم محمد مصطفیٰ کہیے کہ احمد مجتبیٰ کہیے ارے محبت کا تقاضا ہے کہ محبوب خدا کہیے محمد مصطفیٰ کہیے کہ احمد مجتبیٰ کہیے ارے محبت کا تقاضا ہے کہ حبیب خدا کہیے ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے ہے درود و سلام آج چھوٹے بھائی سونے لاگے ہو جو اللہ تو انہیں جزا دے دے قریب ہو جو قریب جڑا نیڑے ہو جائے اللہ انہوں حرم بخا دے نیڑے ہو جو میرے ساتھیو ایتھے قریب ہو پترو تسی تانگ نہیں کرنا دیں قریب ہو جو اللہ تو انہیں جزائے تاکہ باہر والے پراوانوں ہی کچھ نہ کچھ مل جائے اللہ جزائے خیر عطا فرمائے مختصر حمد و صلاۃ تو بعد اللہ دا نہایت ہی فضل و کرم ہے جس دی توفیق خاص نال آج اسی اس مقام تے جمع ہویا آج دی عظیم و شان سالانہ کانفرنس محترم حافظ فیصل صاحب و دیگر مسجد انتظامیہ یہ تواڈے علاقے دا نا کوٹھی جھنڈا سنگھ فیصل آباد دے غیور مسلمانوں باشعور نوجوانوں اللہ نے انسان واسطے بڑیاں نعمتاں تیار کیتیاں نے میرے محترم بھائیو کدھرے ٹھاٹھا مار دے ہوئے سمندر اللہ نے انسان واسطے پیدا کیتے نے کدھرے دریا کدھرے رخ بدل دیاں ہوئیاں ہواواں اللہ نے انسان واسطے بنائیاں کدھرے گردش کر دے ستارے چاند تے سورج اللہ نے انسان واسطے پیدا کیتے نے کدھرے موسم بدل دیاں بارشاں برسن والیاں بارشاں اللہ نے انسان واسطے پیدا کیتیاں نے کدھرے زمین چو نکلن والی انگوری اللہ نے انسان واسطے پیدا کیتی گئے اور کدھرے زمین اتے پھیلائے گئے قسمہ قسم دے جانور اللہ نے انسان واسطے پیدا کیتے نے کدھرے قیمتی معدنیات نال پڑے ہوئے پہاڑ اللہ نے انسان واسطے نعمتاں بڑھائیاں نے اور کدھرے میرے بھائیو یہ فضاواں اندر اڈن والے پرندے انہاں پرندیاں دیاں ڈاراں اللہ نے انسان واسطے پیدا کیتیاں نے کدھرے جناب لہ لہاندے کھیت کدھرے سر سبز و شاداب باغات پھٹتے ہوئے چشمے اور جناب گردیاں ہوئیاں آبشاریاں اے انسان واسطے اللہ نے پیدا کیتیاں نے دیکھ دے لو پانی جناب گر رہا پہاڑا تو اے گردیاں آبشاراں اللہ نے انسان واسطے نعمتاں تیار کیتیاں نے فرمایا انسان اے سارا کچھ تیرے واسطے تے تو کلا میرے واسطے تو میں عبادت واسطے پیدا کیتا ہے میرے بھائیو
اج دے اس بیان اندر میں انشاءاللہ تعالی تساں دے سامنے گزارش کرنی ہے کہ عبادات دے ذریعے اللہ بندے نو دنیا آخرت اندر بھلائیاں نصیب کردا ہے۔ عبادت دے ذریعے اللہ دنیا دے دکھ دور کردا ہے۔ عبادت کر رب دی عبادت دے ذریعے تیریاں غربتاں بھی دور ہون گیاں۔ اللہ دی عبادت دے ذریعے اللہ تیریاں پریشانیاں بھی دور کرے گا۔ اللہ فرماندے نے تو عبادت کر، میں تیرے دل نو گناہ دے نال بھر دواں گا، دنیا بھی تیری بہتر کراں گا، آخرت بھی تیری بہتر کراں گا۔ میں عبادت دے فائدے بیان کر دے نے، اور انشاءاللہ اسی عبادت اللہ دی کرنے ہیں نا، تے انشاءاللہ جب تک زندہ رہاں گے ایک چار کٹے آتے جا سکتا ہے، پر غیر اللہ کے بولو چوک نہیں سکتا۔ میری دعا ہے کہ میں چاہتے ہی منٹا دے اندر جو کچھ بیان کرا، اللہ میرے سمیت سانو سارے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ میری اور تساں دے پیر و مرشد جناب محمد، یہ آواز لے کاٹ آئی ہے، میری اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے پیغمبر دے سینے تے قرآن آیا ہے، سبحان اللہ، فرمایا وَمَا خَلَقْتُ الْجِنَّ وَالْإِنسَ إِلَّا تھلے رہن دے۔ اللہ فرماندے نے لوگوں میں انسانوں میں جنہاں اپنی عبادت دے واسطے پیدا کیتا ہے۔ اے ساریاں نعمتاں میرے تیرے واسطے، پہاڑ میرے تیرے واسطے، پانی میرے تیرے واسطے، اور دنیا دیاں نعمتاں اللہ فرماندے نے انساناں تیرے واسطے تے تو میرے واسطے، سبحان اللہ۔ اللہ دے قرآن دا دوسرا مقام ہے، فرمایا یا ایوہ الناس اعبدوا ربکم الذی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون۔ سبحان اللہ۔ اللہ فرماتے ہیں یا ایوہ الناس اعبدوا، اے لوگو عبادت کرو، عبادت کرو ربکم الذی خالقکم، اس رب دی پوجا کرو نا جن نے تانوں بھی پیدا کیتا ہے تے تواڈے تو پہلیاں نوں بھی پیدا کیتا ہے، جن نے آدم نوں پیدا کیتا ہے او دی پوجا کرو، جن نے نوح تے او دی قوم نوں پیدا کیتا ہے، جن نے حضرت لوط نوں پیدا کیتا او دی عبادت کرو نا، جن نے یوسف نوں پیدا کیتا، جن نے نبیاں نوں پیدا کیتا او دی عبادت کرو، جن نے زمین نوں بنایا او دی عبادت کرو، جن نے آسمان بنائے او دی عبادت کرو، اور جن نے سورج بنایا او دی عبادت کرو، اور جن نے ستارے چمکائے نے او دی عبادت کرو، کیونکہ ہے ہی تہاڈا رب عبادت دے لائق ہے، کسے ہور دی پوجا نہ کرو۔ اور وہابیو دیوبندیو سنیو، جدوں بھی سر چکانا میں کنوں چکانا میں، سجدہ حرام لوگو بن رب دے ماں سوا گئے، سجدہ حرام لوگو بن رب دے ماں سوا گئے۔ اور سوڑیو ساڈا تے اے ہوئی پیغام پوری دنیا دے اندر، جڑا رب دی عبادت کردا ہے کدی بھوکا مر سکدا ہی نہیں۔ آؤ میں تانوں اس میش اندر نہیں پانا چاہتا، عبادت دے ذریعے، اللہ دی عبادت دے ذریعے اللہ دا قرب حاصل ہوندا ہے، اللہ دی عبادت دے ذریعے اللہ دا پیار حاصل ہوندا ہے۔ میں حدیث قدسی پڑھا، روایت جناب میرے محبوب پیغمبر دی صحیح البخاری اندر آندی ہے، میرے اور تساں دے پیر و مرشد محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے، اللہ پاک نے خود فرمایا میرا بندہ کسے طریقے ایمنا میرے قریب نہیں ہو سکتا جنہ میرا بندہ میرے فرزان پورے کر کے میرے قریب ہو جاتا ہے۔
इन्ना मेरे करीब किसी होर इबादत दे अंदर नहीं हो सकता जिन्ना पंजगाना नमाज पढ़ के मेरे करीब हो जाता है, जिन्हें फजर की इबादत करके मेरे करीब हो जाता है। ते इंसान अगर मेरे होर करीब होना चाहता है फजर दे नाल, जोर दे नाल, असर नाल, मगरब इशा दे नाल, अल्लाह पाक फरमाते ने कदी तू नफल भी पढ़न लग जावे ते मेरे होर करीब हो जावे, मैं तेरे नाल होर प्यार करन लग जावा। आओ अगे तो जो फरमाइए और लोगों इबादत के जरिए अल्लाह जन्नत अंदर पैगंबर दी रफाकत नसीब फरमाएगा। दलील किथे दे? दूसरा फायदा जड़ा बंदा इबादत करता है उन्हें जन्नत दे अंदर मेरे मुहम्मद दा साथ भी मिल जाएगा। मेरे और तुसां दे महबूब पैगंबर दे सहाबी हजरत रबी बिन काब रजी अल्लाह तआला अन्हु अर्जा करदे ने मैं पैगंबर अलैहिस्सलाम को खुद बयान करदे ने मैं अल्लाह दे पैगंबर नु रात खिदमत दे अंदर जांदा हुंदा सा, मैं अल्लाह दे पैगंबर दी रात खिदमत करया करदा सा। रात अल्लाह दे पैगंबर वास्ते पानी ले आना, रात पैगंबर अलैहिस्सलाम नु मसवाक पेश करनी, तहज्जुद वास्ते आप सल्लल्लाहु अलैहि वसल्लम दा इत्माम करना। एक दिन अल्लाह दे पैगंबर रबी बिन काब कहते ने मेरी मोहब्बत वेख के ते मेरी खिदमत वेख के मेरे पैगंबर फरमाते ने और रबी सोहणिया मेरे को मंग लेना, कोई मेरे को दुआ ही करवा ले। रात नूं उठ उठ के अपने नबी मुहम्मद दियां तो खिदमतां करना है सल्लल्लाहु अलैहि वसल्लम। साडे वर्गा हुंदा ते लाख मंगदा, करोड़ मंगदा, अरबां दी जनाब डिमांड करदा, मेरे नबी फरमाते ने ओए रबी बिन काब मेरे को मंग ले, मेरे को सवाल कर, मैं तेरे वास्ते दुआ करा कबूल की जाएगी। ते रबी बिन काब अर्जा करदा सोने महबूबा मैं जन्नत च तुहाडा गवांढ चाहना वा, जन्नत दे अंदर मैं तुहाडा गवांढ चाहना वा। आप फरमाते ने रबी होर मंग सोच ले। अल्लाह दे पाक पैगंबर जी सोच लिया, मेरे महबूब पैगंबर ने फरमाया और सोच लेना। अल्लाह दे पैगंबर सोच लिया जन्नत अंदर गवांढ चाहना। आप फरमाते ने या अल्लाह इस रबी बिन काब नु जन्नत अंदर मेरा हमसाया बना दे। मेरे नबी ने दुआ कर दी है, फरमाया रबी एक काम तेनू भी करना पवेगा, अगर जन्नत अंदर मेरा गवांढ चाहता है फिर एक काम तेनू भी करना पवेगा। फाइनी अला नफ्से का बिकसरति सुजूद, सोने फिर तेनू सजदे बहुते करने पैणगे, फिर तेनू सजदियां दे नाल मैं मुहम्मद दी मदद करनी पैगी। जोड़ा बंदा सजदे ज्यादा करता है वो अल्लाह पाक नबी पाक ने फरमाया उस बंदे नू अल्लाह जन्नत अंदर मैं मुहम्मद दा गवांढ देगा। तुम ही सजदे करना, सजदे अंदर रो अपने गुनाहां दे याद कर, सजदे अंदर अपने गुनाहां नु याद करना, अपने गुनाहां ते कमियां बेशियां नु। ते मेरे पैगंबर मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमाते ने ओ लोगो जेड़ा बंदा इबादत रब दी अंदर मसरूफ रहिंदा है अल्लाह दे दर्जे भी बुलंद कर दिंदा है। रवायत में पढ़न लगा जनाब सही मुस्लिम दी और जनाब सही मुस्लिम किताब तहारत दी, अल्लाह दे पैगंबर दे सहाबी हजरत अबू हुरैरा रज़ी अल्लाह से मैं दावा कीता है जेड़ा अल्लाह दी इबादत करदा है, अल्लाह इबादत दे तरीके बंदे दे दरजात नूं बुलंद करदा है, गुनाहां नूं मिटा दिंदा है, अल्लाह दे दरजात बुलंद करदा है दुनिया अंदर। और सुनिए मेरे और तुसां दे महबूब पैगंबर मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमाते ने, हजरत अबू हुरैरा रावी ने नबी पाक फरमाते ने अबू
हुरैरा क्या मैं तुहानू ऐसियां चीज़ां ना दसा, ऐसियां तीन अमल ते ऐसियां तीन चीज़ां ना दसा जिन तीन अमल करन दे नाल बंदे दे गुनाह मिट जाते ने, बंदे दे दराजात बुलंद हो जाते ने। है बड़ा औखा काम जी, अल्लाह दे नबी जी जरूर बयान कीजिए। मेरे पैगंबर फरमाते ने गुनाह मिट जाते ने, दर्जे खुद बखुद बुलंद हो जाते ने तीन अमल करन नाल। पहला अमल केड़ा है? फरमाया सर्दियां विच ठंडे पानी नाल वुजू करना। जिहड़ा वुजू ठंडे पानी दे नाल करदा है औखा काम है। ते अल्लाह फरमाते ने, अल्लाह अपने बंदे दा अमल पसंद करके फरिश्तियां नूं कहंदा, ओ ऐ वेखो मेरे फरिश्तेओ, ऐ वेखो ठंडे पानी नाल मेरी मुहब्बत दे अंदर मेरी इबादत वास्ते तैयार हो रहा है। और जिहड़ा मेरे पैगंबर फरमाते ने मस्जिद वाल कदम पुट के आंदा है, जिन्ने कदम पुट के आंदा है अल्लाह पाक ओदे दराजात नूं बुलंद कर दिंदा है, अल्लाह ओदे गुनाह मिटा दिंदा है। और तीसरे नंबर ते मेरे नबी फरमान, जिहड़ा बंदा एक नमाज तो बाद दूसरी नमाज दा इंतजार करदा है, फजर गई है जोर दा इंतजार करदा है, जोर पढ़िए असर दा इंतजार करदा है, असर पढ़िए मगरिब दा इंतजार करदा है, मगरिब तो बाद इशा दा इंतजार करदा है। मेरे नबी फरमाते ने एक नमाज तो बाद दूसरी नमाज दा इंतजार करने वाले बंदे दे भी दर्जे बुलंद हो जाते ने, अल्लाह दे गुनाहां नूं मिटा दिंदा है। और मेरे महबूब अलैहिस्सलाम ने फरमाया ये तीन अमल शैतान वाल मोर्चा बंदी है। जिहड़ा बंदा शैतान तो बचना चाहता है, मेरे नबी फरमाते ने कदम चल के आओ मसीह ते शैतान वाल मोर्चा लग जाता है। और सुनियो अल्लाह पाक दी रज़ा वाल आओ ना आओ, एक नमाज तो बाद दूसरी नमाज का इंतजार कीजिए। शैतान रोंदा है, शैतान वाल मोर्चा बंदी हो जाती है, शैतान बंदे वाल जनाब हमला नहीं कर सकता, ये मोर्चा बंदी है। मेरे पैगंबर ने इस्लाम ने फरमाया ये शैतान के खिलाफ मोर्चा बंदी है, ये नमाज की वजह तो बंदा शैतान के हमलों तो बच जाता है। और अगे तवज्जो फरमाइए, इबादत के जरिए अल्लाह पाक बंदे ते फकर फाके भी दूर कर दिंदा है। ये किथे लिखिया है? रवायत इब्ने माजा दे अंदर आती है, ये भी हदीस कुदसी है ते रावी हजरत अबू हुरैरा रज़ियल्लाहु तआला अन्हु। मेरे पैगंबर ने फरमाया, अल्लाह पाक फरमाते ने, ओए आदम दे पुत्रा तू मेरे वास्ते इबादत वास्ते वक्त कढ, मैं तेरे दिल नूं गुनाह दे नाल भर दवांगा। तू मेरे वास्ते इबादत कर, मैं तेरे दिल नूं भी गनी कर दवांगा ते मैं तेरी गरीबी भी दूर कर दवांगा। और पता लगा इबादत के जरिए गरीबी दूर होती है। बोलो इबादत के जरिए गरीबी। ये दुकान बंद नहीं करता, गाहक टुर जाणगे, ये दुकान अजाम का वक्त होया है, दुकान बंद नहीं करता घाटा पै जाएगा, कारोबार बंद नहीं करता घाटा पै जाएगा। ये अपने गाहकां नूं नमाज दा नहीं कहता घाटा पै जाएगा। मेरे रब ने कहा हदीस कुदसी है, तू दुकान बंद करके मसीते आ जाना, मैं तेरा फकर दूर कर दवांगा। ओए मैं तेरी गरीबी मेरे बंदे दूर हुंदी है। इत्थे काम उल्ट चल रहा है। और सुनियो गल सुनो, बर्बादी ते कुछ मोबाइलों ने ला के रख दी है, बर्बादी ते कुछ साडे जनाब व्हाट्सएप की बीमारी ने ला के रख दी है, रहिंदी खिंदी कसर साडे मुंडियां दे टिकटॉक ने कर दी है। लेकिन गल सुनो, अगर फकर दूर करना चाहते जे, अगर गरीबी दूर करना चाहते जे, नमाजा पंजगाना की पाबंदी करनी होगी। और तू दुकान ते बैठा रह, तू कहना जनाब मैं जोर वास्ते जावांगा, जोर का वक्त जाया होएगा, मोने गाहक टुर जाएंगे। मेरा रब कहता है दुकान बंद कर गया, नमाज पढ़ना जोर दी इन्हां 15-20 मिनटां दे तेरे नजदीक ये तेनों घाटा पै जाएगा। अल्लाह फरमाते ने घाटा नहीं पवेगा, वादा पै जाएगा। अल्लाह फरमाते ने वो सोने जमाना गलत हो सकता है, मेरे पैगंबर दी जुबान गलत, क्योंकि मेरे नबी आखिरी नबी ने, मेरे नबी जदों भी बोलते ने मोती रोलते ने। जदों नबी पाक ने फरमाया गुरबत दूर होंदी है नमाज़ां पढ़न नाल,
تے اسی کہنے ساڈا گھاٹا پی جائے گا۔ اور سونےو میرے پیغمبر دی زبان سچی ہے کہ تیرا دماغ فردی طور تے ظاہری طور تے تینوں نقصان نظر آتا ہے، لیکن میرے نبی دی گل من کے ویکھنا، دکان عبادت واسطے بند کرنا۔ جتھے 1000 کمانا ہے اللہ تینوں 10,000 دے گا، جتھے لاکھ کمانا ہے اللہ ڈبل رزق عطا فرمائے گا، کیونکہ خاتم النبیین نے کیا ہے۔ ہاں پھر میں کہنا چاہنا، اور لوگوں جب تک زمین، جب تک سمائے، جب تک مکیے، جب تک مکھائے، جب تک ارض و سما دا نظام قائم تے تھم رہے گا، جب تک جنگلستان دا اندر پھولنے بلبلا چہک دیاں نے، ہاں اسی کہنے اور لوگوں میرے پیغمبر دی ذات بھی آخری ہے، میرے محمد دی بات بھی آخری ہے۔ تو فیصلہ بات دی ایک کتیا عورت نے نبوت دا دعویٰ کیتا ہے، کہندی ہے میں رسول بڑھ کے آئی ہاں، دور پھٹے میں اس بی بی دا، لاکھ لعنت اس عورت تے۔ اور کوئی نبی بندہ نہیں بن سکتا، نبی پاک تو بعد بی بی بن سکتی ہے۔ اور نواں نبی جگ تے آ کوئی نہیں سکدا، محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا۔ ساڈی حکومت دا بھی اللہ حافظ ہے، جڑے لگے پھر دے نے نا سیدھے ٹکیٹ۔ رات دا واقعہ مولانا منظور صاحب شیر پاکستان، دعا کرو اللہ پاک انہاں نوں صحت والی لمبی زندگی مان والی عطا فرمائے۔ رات میری مسجد لاہور میں جمعہ پڑھانا تکبیر مسجد، رات میرا بیان ایتھے ہی سی تے مولانا صاحب دا اوتھے جتھے میں خطبہ پڑھا رہا جی عبدالقیوم صاحب 25ویں تاخرات اوتھوں بیان سی کر کے تے جڑاں والے آئے نے، جڑاں والے کدھر واپس جا رہے نے یا آ رہے نے، بہرحال اے مینوں کوئی خاص علم نہیں، بہرحال جڑاں والے انہاں نوں راتی ڈاکو پہ گئے، موبائل بھی انہاں دے لے گئے جناب، پیسے پوسے بھی۔ ایک ہی ہے جی پاکستان زندہ باد ہے۔ ساڈی تے کرتوت ہے کہ اسی اپنے گھراں وچ سلامت نہیں جا سکدے۔ او جڑی قوم دے لوگ جڑا ملک اسلامی جمہوریہ پاکستان ہے، جو اس پاکستان وچ بندہ صحیح سلامت اپنے گھر نہیں جا سکدا، انہاں نبوت دی نفاذت نہ کرنی، انہاں رکھوالی کرنی ہے پیغمبر دی۔ اور جڑے اپنی عزت دے رکھوالے نہیں، انہاں نبی دی عزت دا رکھوالا کدوں بننا ہے۔ انشاءاللہ مجاہدی اٹھن کے اور اٹھن کے اللہ دے فضل نال کہہ دو انشاءاللہ، انشاءاللہ اللہ دے فضل نال اے عورت دا محاسبہ نہ کیتا گیا۔ اہل حدیث اٹھن گے، اہل سنت اٹھن گے، دیوبند اٹھن گے، سارے مسلمان یک زبان ہون گے، یک ہاتھ ہون گے پیغمبر دی حرمت واسطے، ساڈا مال بھی قربان پیغمبر دی حرمت واسطے، ساڈی جان بھی قربان پیغمبر دی حرمت واسطے۔ اوے سونےو جے ساڈے ہوندے جدی کوئی غلاظت کرے، چاہے مرد ہوئے عورت ہوئے، پھر ساڈے جمن دا کی فائدہ؟ انشاءاللہ کٹ جاواں گے پیغمبر دی حرمت دے اوپر، پیغمبر دی عزت دے اوپر داغ نہیں لگن دواں گے انشاءاللہ۔ حرمت رسول پہ اونچی نعرہ مارو، حرمت رسول پہ، حرمت رسول پر جان بھی قربان ہے، رسول پر جان بھی قربان۔ ساجد صاحب قدم بڑھاؤ، ساجد صاحب قدم بڑھاؤ، ساجد صاحب قدم بڑھاؤ، نعرہ تکبیر۔ گستاخ رسول کی ایک سزا، سر تن سے جدا، گستاخ رسول کی ایک سزا، حضرت مولانا سمیع اللہ ساجد صاحب۔ یہ حکومت والے سمجھتے ساڈے کے بولتے ہی نہیں، اللہ دے فضل و کرم نال اسلامی جمہوریہ پاکستان ہے، ایتھے کوئی جناب اے نہیں کہ ایتھے والی وارثی کوئی نہیں۔ انشاءاللہ اسی پوری خبر لواں گے، جڑا پیغمبر دی عزت دے بارے توہین پیغمبر دی ساڈے ہوندے اسی پیغمبر دے روحانی بیٹے بھی زندہ وا اللہ دے فضل نال، انہاں نوں پوچھن واسطے پیغمبر دیاں روحانی بیٹیاں بھی زندہ نے۔
سبحان اللہ میرے سونےو اسی پیغمبر دی روحانی اولاد موجود ہاں ساڈے ہوندیاں تے کم از کم پیغمبر دی توہین دا سوچو نا اوے حکمرانو اگر تسی ساڈے پیغمبر دی عزت کرو گے اگر نبی پاک دا احترام کرو گے صحابہ دی عزت کرو گے اوے اسی تہاڈی جُتیاں وی چکن واسطے تیار ہاں اوے تسی تے کتے رہ گئے اگر تسی پیغمبر دی توہین کرن والیاں دا ساتھ دو گے تے اسی کوئی لحاظ تہاڈا نہیں کراں گے جب تک سنیاں اندر ساڈی جد وچ جانے اسی حرمت رسول پہ قربان ہاں اللہ دے فضل و احسان اور میں حکومت پاکستان کو مطالبہ کراں گا اس گندی تے اس عجیب کتی عورت نو ایک مقام تے پہنچایا جائے پھانسی دتی جائے کی خیال ہے تیار ہے تھے یہ فیصلے تے متفق ہو نا تسی اس عورت نو پھانسی دے پھندے تے لٹکایا جائے جنہیں اس قدر میں جرت کی دیئے آج دے دور اندر اللہ دے فضل و احسان میرے پیغمبر دا نام قیامت تک چمکدا رہے گا دمکدا رہے گا پیر میرے دیاں تماں جگ وچ پیاں نے سبحان اللہ کہو پیر میرے دیاں تماں جگ وچ پیاں نے حق دیاں کرناں لیندے چڑھ دے گئیاں نے جڑے میرے نبی دے نیڑے آئے نے او سینے لا کے سوہنے کول بٹھائے نے ہم مکھڑا ویکھ کے کلمہ پڑھ لیا کئیاں نے پیر میرے دیاں تماں جگ وچ پیاں نے حافظ فیصل صاحب و دیگر مسجد انتظامیہ انشاءاللہ جلسہ قبول رب دے ہاں پھر میں محبت دے نال اس نے بے خیائی پھیلائی ہے جیسی نبی پاک دے امتی انج کر کے پیغمبر دی محبت دا اظہار کران گے اے سب تو اونچی شان والا آ گیا اونچے رتبے پان والا تو انو اللہ دی قسم ہے سارے پڑھو میرے نال جڑا نبی نال پیار کردہ سارے پڑھو وابی بیٹھے ہو سنی بیٹھے ہو دیوبندی جڑے بیٹھے ہو سارے پڑھو اے سب تو اونچی شان والا آ گیا اے سب تو اونچی شان والا آ گیا سارے اونچی میرے نال آواز آئے اے سب تو اونچی شان والا آ گیا اونچے رتبے پان والا آ گیا اونٹ پیڈا بکریاں چراون والے دین دے گر سمجھان والا آ گیا بھئی دین دے گر سمجھان والا آ گیا تسی کو نہیں پہ پڑھ دے محبت نال اچھا ہاتھ چکو جنہ پڑھنا میں چکو 100/100 ہے تو پھر پڑھ دے نیچے سارے پڑھو اے سب تو اونچی شان والا آندے نے بھابی ناد نہیں پڑھ دے آندے نے بھابی ناد نہیں پڑھ دے پڑھ کے بخا جڑو تو انہوں رب دا واسطہ جے اے سب تو اونچی شان اور کوئی بھابی گستاخ نہیں نبی پاک دا نہ کوئی سنی گستاخ ہے نبی پاک دا نہ کوئی دیوبندی گستاخ ہے اسی کہنے سونے ہو اور یہ بھابیاں سنیاں دیوبندیاں نے اختلاف رفی وہ اپنی جگہ تھے لیکن جے جناب دی نہ گستاخی کرنی ہے پھر کلمہ کا تو پڑھے آوے ایک کوئی بھی گستاخ نہیں ہو سکتا سارے پڑھو اے سب تو اونچی شان والا آ گیا اونچے رتبے قاری ذیشان صاحب تسی بھی پڑھو اے سب تو اونچی شان والا آ گیا سما بنا دیو اونچے رتبے پان والا آ گیا آپس اندر لڑن مرن والے آپس اندر لڑن مرن والے دین دے گر سمجھان والا آگو دین دے گر سمجھان والا
گیا. اور وہابیو سنیو دیوبندیو اس بات تے راضی ہو جاؤ رب کولوں بخشان والا آ گیا. رب کول پیارا پیارا مکڑا تے زلفاں کالیاں اساں تائیوں آقا نال محبتاں پا لیاں. اسی تائیوں آقا نال محبت صدقے واری جاواں میں اندے حسن و جمال تو صدقے واری جاواں میں صدقے واری جاواں میں اندے حسن فیصلہ بادیو صدقے واری جاواں میں اندے حسن و جمال تو جند آیا جگ دے ہو گئیاں خوشحالیاں. جند آیا جگ دے ہو گئیاں خوشحالیاں. بڑو پیارا پیارا چہرہ تے زلفاں. دعا کرو اللہ پاک پیغمبر دی گل منن دی بھی توفیق نصیب فرمائے. اور اگے چلیے میرے اور تساں دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر تے قرآن آیا فرمایا وما خلقت الجن والانس الا لیعبدون. اور سنیو اللہ پاک نے فرمایا میں اپنے بندے نو اپنے بندیاں نو انساناں نو تے جناں نو اپنی عبادت واسطے پیدا کیتا ہے. اللہ فرماندے نے جے تسی میری عبادت تو منہ موڑ لو گے بندیو تے یاد رکھو میں دنیا اندر تانوں مشغول کر دواں گا. میں تہاڈا ہاتھ بھی تنگ کر دواں گا. میں تہاڈے تے غربت بھی لے کے آواں گا. میں دنیا اندر تانوں انج دا مصروف کراں گا تانوں اس طرح دا مصروف کراں گا تہاڈیاں تباہیاں لتھ جان گیاں. میں تہاڈیاں ضرورتاں بھی نہیں پوریاں کراں گا. رب کہندا حدیث قدسی ہے. اور اگے عبادت دا فائدہ جڑا لوگ عبادت رب دی کردا ہے او بندہ جہنم دی اگ تو بچا لیا جاندا ہے. یا ایھا الناس عبدوا ربکم الذی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون. یزدانی دی قبر منور فرمائے میرے رب نے کہا ہے اور لوگوں میں تانوں اپنی عبادت واسطے پیدا کیتا ہے. اور پھر میں جے تسی میری عبادت کرو گے یعنی اس طریقے دے نال میں تانوں جہنم دی اگ کو بھی بچا لواں گا. اور اگلا فائدہ جڑا بندہ رب دی عبادت کرتا ہے انہوں فرشتیاں دیاں دعاواں بھی مل جاندیاں نے. وہ کسے نو دعا ماں دے کسے واسطے دعا استاد شاگرداں واسطے کردا ہے. اور سنیو تسی عبادت رب دی کرو تانوں اللہ پاک دے فرشتیاں دیاں دعاواں ملن گیاں. تواڈے واسطے جبریل دعا کرے گا. تواڈے واسطے رب دا فرشتہ میکائیل بھی دعا کرے گا. تواڈے واسطے اسرائیل بھی دعا کرے گا. تواڈے واسطے جناب اسرافیل بھی دعا کرے گا. میرے پیغمبر دی حدیث ہے اور روایت بھی صحیح ہے. روایت بخاری مسلم دے اندر آتی ہے. حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ نے حدیث دے راوی نے فرماتے ہیں اللہ دے پاک پیغمبر نے فرمایا جڑا بندہ فرض نماز پڑھ کے جڑا بندہ فرض نماز پڑھن تو بعد اپنی جگہ تے بیٹھا رہندا ہے ذکر ذکار دے اندر مصروف رہندا ہے کسی نال گل نہیں کردا. میرے پیغمبر نے فرمایا جتنی دیر تک بندہ فرض نماز پڑھ کے اللہ دا ذکر کرتا رہتا ہے اتنی دیر تک فرشتے اودے واسطے دعا کردے نے. تے دعا کیڑی کردے نے اللہم اغفر لنا اللہم اغفر لنا اللہم اغفر لنا ورحمنا. اللہ اس بندے نو معاف بھی کر دے تے اس بندے نو جنت عطا بھی کر دے. او فرشتے دعا کردے نے. فرشتے جے رب دی عبادت کرگے تے جے بندہ قبراں دی پوجا کردا رہے پھر اوتھے دعا نہیں ہوندی اوتھے لعنتاں پیندیاں نے. میں کوئی بھابی سنی دا جھگڑا لے کے نہیں آیا. عبادت کی دی کرنی ہے سجدہ بھی بولو کنوں کرنا ہے
میرے پیغمبر فرماتے نے فرشتے دعا کرتے ہیں تے فرشتیاں دی دعا لینی جے کہ کوئی نہ اور لینی ہے کہ کوئی نہ تے پھر سجدہ کنوں کرنا ہے کسی اور پاسے جانا کوئی نہیں. وہ چھوٹی جی سری والا پرندہ ہے نا کی نام دا ہد ہد تے جناب سلیمان پیغمبر نے حاضری لائی ہے تے ہد ہد نظر نہیں آ رہا تے جناب سلیمان پیغمبر غصے اندر آ گیا. توجہ میرے وال توجہ ہے نا ماشاءاللہ تھکے تے کوئی نہیں نا ہد ہد دا واقعہ سناواں تانوں پھر رب دے قرآن دے وچ سنو میں ترجمہ کراں تے نبی سلیمان فرماندے نے نو آ لین دیو اے مینوں اجازت تو بغیر ہی پوچھن تو بغیر چلا گیا پوچھن تو بغیر اینو آ لین دیو میں خود نو جے کوئی معقول گل پیش نہ کرے گا تے مینوں ذبح کر دیاں گا. تھوڑا جہا وقت گزریا تے خود اڑدا گیا ہے آ کے نبی سلیمان دے تخت دے کول بیٹھ گیا ہے. جناب دے پیغمبر سلیمان پوچھدے نے او خدا کدھر چلا گیا ہے میری اجازت تو بغیر ہی ٹر گیا سا کدھر گیا سا تے نبی سلیمان نو خود کہندا ہے رب دے نبی جی غصہ نہ کرو بولو غصہ تے اسی بھی اج غصہ نہیں کرنا ساڈے غصیاں دا نتیجہ عدالتاں بھریاں پیاں ساڈے غصیاں دا نتیجہ تھانے بھرے پے ساڈے غصیاں دا نتیجہ جناب عدالتاں تھانے اور جناب اس قسم کچہریاں دے علاقے بھرے پے نے ساڈے غصیاں دا او مسلمانوں اس کنٹرول رکھیا کرو. رب دے نبی نو ہدہد پرندہ کہندا غصہ نہ کرو. ایک رب دے نبی میں ایسی خبر لے کے آیا ہاں جڑی خبر دا تانوں وی پتہ کوئی نہیں. پتہ لگا غیب کون جاندا اے بولو سارے غیب لا یعلم الغیب ایل پڑھو لا یعلم الغیب الا اللہ. آج میں نے یزدانی صاحب کسرت نال یاد آ رہے ہیں چلو انہاں دی یاد ہی صحیح سبحان اللہ. میرے پیغمبر فرماتے نے پھر خود نبی سلیمان پوچھتے نے خود دا جی مینوں نہیں پتا جی تو نہیں پتا بیان کر کی خبر ہے کہندا رب دے نبی آ دعائی خدا دی ایک میں ایسے علاقے وچوں گزریا جتھے ایک بی بی بلقیس ہے تے اللہ نو چھڈ کے تے اپنے آپ نو سجدے کراندی ہے اپنی عبادت کراندی ہے کدی آسمان تے چن سورج نو پوجا کراندی تے سجدے کا اچھا تے مینوں خود دا اے دس سجدہ کینوں کرنا چاہیے پتر بیٹھ جا پتر سجدہ کینوں کرنا چاہیے اوے خود دا دس نبی سلیمان پوچھدے نے تو جو کہنا ہو عبادت غیر اللہ دی کراندی ہے تے تو دس نہ سجدہ تے عبادت کیندی کرنی چاہیے ہے. اے نہیں کہ نبی سلیمان نو پتہ نہیں کہ عبادت کیندی کرنی ہے اصل دے اندر فیصلہ بازی ہو رب دا پیغمبر سلیمان حدود دیاں چنچاں دے وچوں اللہ دی توحید دا ترانہ سننا چاہندا سی تے حدود بولے آئے تے مشرکاں دا سینہ ساڑ کے بولے آئے. حدود کہندا رب دے پیغمبر جی تانوں بھی پتہ ہے یقین جانو پھر اللہ دی عبادت والے جملے اللہ دی شان والے جملے اللہ پاک دی عظمت والے جملے حدود دی زبان وچوں نکلن والے اللہ نو اتنے پیارے لگے نے اللہ نے کئی ہزار سال بعد وہی خود دے جملے قرآن بنا کے تے میرے محمد دے سینے تے نازل کر دیتے نے. تے کی کہندا اللہ یسجد للہ پڑھو ہاں اللہ یسجد للہ سبحان اللہ یسجد للہ. رب دیا نبیا تانوں بھی پتا کہ عبادت واسطے سجدہ تے رب نو کرنا چاہیے. سجدہ کسے قسم دا بھی ہوئے سونے اج دے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی امت محمدی اندر پہلا تعظیمی سجدے جائز سن تعظیم واسطے ہوئے غیر تنظیم تعظیم واسطے ہوئے جھکنا ہے تے رب دے اگے جھکنا ہے کسی اور دے اگے نہیں جھکنا. پھر میں محبت نالے جو کہاں ہمارا داتا الہ اور کیا چاہیے
یہ تو موضوع بھی میرا انج دا آ گیا توئی والا تے اللہ دی عبادت والا، ورنہ میں جڑا مرضی موضوع ہوئے میں اللہ دی حمد ضرور پڑھنا۔ تے قاری ذیشان میرا نکا بھرا ہے، انہیں بھی بلایا اور دیگر تسی اگے بھی سنتے رہندے ہو، اور پورے ملک اندر میں اللہ دے فضل اللہ دی توحید دا ڈنکا بچایا تے میں تواڈے کول آیا۔ کی نام ہے تواڈے یار پنڈ دا؟ آ کوٹھی دا نام ہی کوئی سجا کھبا کر کے نا سوکھا رکھ چھڑو کہ آ کوٹھی جھنڈا سنگ والے ہو تے تسی بھی میرے نال پڑھنا ہے، ہمارا داتا الہ اور کیا چاہیے، پڑھو سارے، ہمارا دات۔ میں تہاڈی جام نہیں چھڈنی جنی دیر تسی پڑھو گے نہیں، بولو گے نہیں۔ میں تے کراچی والے نوں بلا چھڑے، آندے نے کراچی والے بولتے نہیں۔ سمیع اللہ ساجد نوں رب کراچی لے کے گیا، میں تے اللہ پاک دی توفیق نال اللہ پاک مینوں مکے لے کے گیا تے بیت اللہ دے سامنے میں پڑھ کے آیا تے ہن ایتھے بھی پڑھ رہا، ہمارا داتا الہ اور کیا چاہیے، پڑھو سارے، ہمارا دا۔ جڑا نہ پڑھے شالا دا موبائل تے سم بند ہو جائے، اے نہیں جے مگرو لیندا، پڑھو ہمارا داتا الہ اور کیا چاہیے، وہ سونے سارے پڑھو، ہمارا دا۔ میں لینج بن جاندہ جی اس معاملے چ، کیونکہ میں نہ دیوانہ ہو جانا اللہ دی توحید، جے تسی نہ پڑھو تے پھر میں بھی ایتھے ہی رکھاں گا۔ پڑھو سارے، ہمارا داتا الہ اور کیا چاہیے، پڑھو خپلا میرے سناؤ پڑھ کے، ہمارا اور کیا چاہیے، ہمارا داتا الہ۔ اور سانو کنجرا دے تھوڑے نہیں آتے جڑے پڑھ کے سنائیے، اس سٹیج اہل حدیث دا سٹیج ہے، اہل سنت دا سٹیج ہے، اوے سنیو، یہ تو آواز آئے گی، تھوڑیاں دی نہیں آئے گی، کنجراں دی نہیں آئے گی، یہ تو آواز بھی آئے گی، یا رب دے قرآن دی آئے گی، یا میرے پیغمبر دے فرمان دی آئے گی۔ ہمارا داتا الہ، قاری صاحب بھی پڑھ، سارا پاسا ہو رہا ہے، پڑھو، ہمارا داتا الہ اور کیا چاہیے، ہمارا داتا الہ اور کیا چاہیے، رہنما مصطفیٰ اور کیا چاہیے، پڑھو رہنما مصطفیٰ اور کیا چاہیے۔ اور سنو توحید دی خبر میرے پیغمبر نے دی ہے، اور اللہ دی پہچان تے اللہ دی عبادت دے فائدے بھی تے میرے نبی نے دسے نے۔ میرے نبی نام آندے سانو کنج پتہ لگدا عرشاں دے اوتے رب دے، جے میرے نبی نام آندے، میرے نبی نام دس دے تے رب دی پہچان نہ ہوندی، میرے نبی نام دس دے قرآن دی پہچان نہ ہوندی، میرے پیغمبر نام دس دے۔ اور سنیو اسی رب نو رب منیا تے اپنے محمد دی زبان تے منیا ہے صلی اللہ علیہ وسلم۔ سانو پتہ ہے رچھات آسمان مندے نے تے رب دے پیغمبر دی زبان تے مندے نے۔ وہ سنیو تے میں محبت دے پیار نال کہنا وا، رہنما مصطفیٰ اور کیا چاہیے، رہنما مصطفیٰ اور کیا چاہیے، وہ جن کے کہنے سے بابے بہشت کھلے، ہم کو ان کے سوا اور کیا چاہیے، وہ میرے اللہ جیا نہیں ہو، سبحان اللہ، او میرے اللہ جیا نہیں ہو، او جے تو بڑھ جائے مگتا ہے اس دا آپ نہ تینو تھوڑ، میرے اللہ جیا نہیں ہو، او دا رزق کھاویں بندیا، او دا رزق کھاویں بندیا، کیوں گیت کیوں گیت خیراں دے گاویں بندیا، اکو داتار شاؤ تے تو لبدا پھر لاہور، میرے اللہ جیا نہیں ہور۔ فرمایا بابا
والانس الا لیعبدون. وہ اللہ دی توحید دا نعرہ ہی مار چھوڑو، مولوی نو بھی ساہ آ جائے. نعرہ تکبیر، عظمت مصطفیٰ، زندہ شان صحابہ، زندہ شان اہل بیت، زندہ. حضرت مولانا قاری سمیع اللہ ساجد صاحب. میرے سونے جڑا بندہ رب دی عبادت کرتا ہے، اللہ عبادت دے ذریعے سکون بھی عطا کرتا ہے. اللہ عبادت دے ذریعے دل دا سکون تے چین بندے نو لٹا دیندا ہے. جن توجہ میرے بال کرو، کچھ مسائل تے بھی گفتگو ہوئے نا. میرے پیغمبر دے ساتھ سنن نسائی سن ابی داؤد دے اندر حدیث آندی ہے. میرے پیغمبر علیہ سلام فرماندے نے حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ اس حدیث دے راوی نے میرے محبوب علیہ الصلوۃ والسلام او لوگو جدوں میرے نبی نو کوئی تکلیف پریشانی آندی تے میرے پاک پیغمبر علیہ السلام فرمایا کرتے سن او بلال اٹھ پے اذان دینا نماز پڑھیے کیونکہ نماز پڑھ کے بندے نو سکون مل جاتا ہے. سونے اگے تو جو فرمائیے عبادت پریشانیاں دا حل ہے. میرے محبوب علیہ السلام نے فرمایا او سونے جڑا بندہ عبادت کردا ہے رب دی عبادت اندر اپنے جسم نو مشغول رکھدا ہے. روایت بخاری مسلم دی اور حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ حدیث دے راوی نے میرے محبوب علیہ السلام فرماندے نے قیامت دا دن ہوئے گا میری امت قیامت والے دن بلائی جائے گی. میرے نبی فرماندے جب قیامت والا دن آئے گا تے میری امت دے 5 کلیان چمک دے ہون گے. کہو سبحان اللہ. 5 کلیان چمک دے ہون گے. میرے محبوب علیہ السلام نے فرمایا جب قیامت دا دن آئے گا تے میری امت دے لوگاں نو جتھوں جتھوں تک وضو کیتا ہوئے گا عبادت واسطے اوتھوں تک بندیاں نو اللہ جنت وچ کنگن سونے دے پہنائے گا. اور سونے دے کنگن پہننے نے کہ کوئی نہ اور پہننے نے تے پھر نمازاں پڑھو. یاد رکھو جڑا رب دی عبادت کرے گا حوض کوثر بھی اونوں ہی لبنا ہے. اور بولو حوض کوثر بھی حوض کوثر بے نماز لبنا کوئی نہیں. میں حدیث پیش کرا میرے محبوب علیہ السلام فرماتے ہیں لوگوں قیامت والا دن ہوئے گا تے میرے محبوب نے صحابہ نے پوچھیا سنیا اپنے امتیاں نو کنج پہچانو گے قیامت والے دن. میرے نبی فرماتے ہیں میرے امتیاں دے وضو دے اعضاء چمک دے ہون گے. دم میرے امتیاں دے چہرے چمک دے ہون گے. میرے امتیاں دے ہاتھ چمک دے ہون گے. میرے امتیاں دے پیر چمک دے ہون گے. میرے نبی فرماندے نے میرے امتیاں دا جتھے جتھے وضو دا پانی لگیا ہوئے گا میرے امتیاں دے 5 کلیان چمک دے ہون گے. تے میں پہچان لواں گا کہ میرے امتی نے تے جڑے بے نماز ہون گے انہاں دے اعضاء چمکنے کوئی نہیں. نبی نے پہچاننا کوئی نہیں تے حوض کوثر لبنا. اب بولو حوض کوثر لبنا. حوض کوثر بھی نمازیاں نو ملے گا. آؤ توجہ فرمائیے کہ میں پیغمبر دا اگلا فرمان پڑھا میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم تے میرے نبی نے فرمایا سلو سلو کما رأیتمونی وصلی. تے عبادت بھی اونج کرنی ہے جویں میرے مرشد نے کیتی ہے. عبادت بھی اونج کرنی ہے جویں میرے پیغمبر نے کیتی ہے. فرمایا نماز اونج پڑھو جویں پڑھدیاں ویکھدے نے کیونکہ اللہ دے نبی فرماندے نے لوگوں بڑیاں دی عبادت قیامت والے دن ضائع کر دتی جائے گی. مولانا انعام الرحمان محمدی صاحب تشریف لے آئے اللہ پاک آنا قبول فرمائے. لو میں چاہتا کوئی بات نہ کرا. میرے نبی علیہ السلام نے فرمایا اور لوگوں حج بھی میرے کو پوچھ کے کرنا ہے. خذونی مناسککم. میرے نبی فرماتے نے حج بھی تے عبادت ہے. حج دے بارے میرے کو پوچھ لگو کیونکہ اللہ دے پیغمبر فرماتے نے عاملۃ ناصبہ. قیامت والے دن ایسے بد نصیب ہون گے قیامت والے دن جڑے عبادت کر کے تھکے ہون گے, جڑے فجراں پڑھ کے تھکے ہون گے, جڑے عصر مغرب عشاء تہجداں پڑھ کے تھکے ہون گے. میرے نبی فرماتے نے تاسلا نارن حامیہ. قرآن میرے نبی فرماتے نے انہاں نو عبادت کرن دے باوجود بھڑک دی ہوئی جہنم دے اگ دے اندر سٹ دتا جائے گا. کیوں؟ فرمایا کل حل ننبئکم
بِأَخْسَرِينَ اللہ دے پیغمبر فرماتے ہیں انہاں دی عبادت کیوں رد کی جائے گی؟ انہاں دی عبادت نہ قرآن دے مطابق ہوئے گی، انہاں دی عبادت نہ نبی دی حدیث دے مطابق ہوئے گی۔ میرے نبی فرماتے ہیں انہاں دی عبادت نو ضائع کر دیتا جائے گا۔ اللہ دے نبی فرماتے ہیں فرض قیامت والے دن لوگی 5 نمازاں بھی لے کے آن گے، کو قیامت والے دن تہجداں بھی لے کے آن گے، لیکن انہاں دیاں عبادات نو جس طرح روئی ہوا اندر اٹھا دی جاتی ہے ذرات دے اندر، میرے نبی فرماتے ہیں انہاں دی عبادت انج ہوا اندر اٹھا دی جائے گی، کیونکہ انہاں دے سجدے بھی قرآن دے مطابق نہیں ہون گے، انہاں دے رکوع بھی میرے پیغمبر دے خلاف ہون گے۔ اور میرے محبوب علیہ السلام فرماتے ہیں جڑا بندہ عبادت کرتا ہے قرآن پاک دے وچ دلیل موجود ہے تے عبادت بھی سنت دے مطابق کردا ہے، پھر اللہ پاک نے انہاں واسطے جنت تیار کیتی ہے۔ فرمایا قد افلح المؤمنون، کہو سبحان اللہ، قد افلح المؤمنون، فرمایا لوگوں مومن کامیاب ہو گئے، مومن اللہ دی جنت دے بالا خاندے آتے مہمان پڑ گئے۔ کیڑے مومن؟ فرمایا الذین هم فی صلاتهم خاشعون، فرمایا جڑے نماز پڑھتے نے تے نماز اندر اللہ دا ڈر پیدا کردے نے۔ پتہ لگا فیصلہ آبادیو نماز ہوندی ہوے، عبادت ہوندی ہوے، جڑی عبادت اندر اللہ دا ڈر پیدا کیتا جائے تے بعض بندیاں دی عبادت انہاں واسطے گرفتاری بن جائے گی، بعض بندیاں دیاں نمازاں انہاں واسطے جہنم اندر جان دا سامان بن جان گیاں، بعض بندیاں دیاں پڑھیاں ہوئیاں نمازاں انہاں نوں گرفتار کروا دین گیاں۔ فرمایا فویل للمصلین، توبہ توبہ، فویل للمصلین، فرمایا ویل نمازیاں واسطے، ویل ہلاکت یہ کوئی دنیا دے گفٹ سینٹر دا نام نہیں ہے بلکہ جہنم دے عذاب دا نام ہے۔ فرمایا لوگوں ویل نمازیاں واسطے، اللہ فرماتے ہیں تسی کہو کہ مولوی جی کیویں دی ایت پڑھی جے، ایت پیغمبر دی سچی، رب دا قرآن سچا، کمیاں ساڈے اندر موجود نے۔ فرمایا فویل للمصلین، فرمایا ویل نمازیاں واسطے، ہلاکت نمازیاں واسطے، تسی کہو کہ نمازیاں واسطے تے جنت ہونی چاہیے ہے۔ فرمایا الذین هم عن صلاتهم ساہون، جڑے نمازاں پڑھدے نے تے نمازاں ضائع کر کے پڑھدے نے، نمازاں بولو سارے نمازاں۔ ہم میرے بھائی نکے میرے بھائی مولانا انعام الرحمان محمدی صاحب تشریف رکھتے ہیں اور علماء کرام نال سٹیج پڑھیا، اللہ جاندا کئی 100 دی سپیڈ تے رکھ کے نماز پڑھتے ہیں، 100 دی سپیڈ تے۔ میں پچھلے دنوں در پچھلے رمضان میں ایک دفعہ ٹرین دا سفر کیتا، ملتان پروگرام سی، میں اتنے گیا تے جناب میں اتنے چونکہ مسجداں بڑیاں ہوندیاں نے اسٹیشناں تے، تے میں جدوں اتریا تے میں زور اثر دی نماز پڑھنی سی، میں اسٹیشن ملتان دی مسجد وچ نماز پڑھن واسطے گیا تے میرے نال کھلوتے کہ بابا جی نماز پہ پڑھدے نے، تے میں خالے فاتحہ پڑھی ہے تے بابے ہوراں نے 4 رکعتاں پڑھ لیاں نے، 4 رکھتا ایڈی سپیڈ ہے۔ تے پھر کہندے نے سانو زندگی چ سکون نہیں، جے زندگی اندر سکون چاہتے ہو نو عبادت سکون نال کرو، اللہ زندگی چ سکون پیدا کر دے گا۔ تے سونیو عبادت کتھوں اے 5 نمازاں ملیاں نے، بولو کتھوں ملیاں نے؟ اللہ دے پیغمبر معراج تے گئے نے، تو بس 4-5 منٹ توجہ میرے وال میں گل کمپلیٹ کرنا چاہنا۔ فرمایا وما خلقت الجن والانس الا ليعبدون۔
سبحان اللہ مٹھی پہ گئی ہے اچھی کہو سبحان اللہ اللہ جاندا بندہ قرآن سنے نا تے سینے ٹھنڈا پیندیاں نے کہ کوئی نہ کئیاں نو گانے سن سن کے کئی اپنا نام مال برباد پہ کر دینا میرے پیغمبر معراج تے گئے نے تے ملاقات واپسی حضرت موسیٰ نال چھٹے اسمان تے ہو گئی ہے تے موسیٰ علیہ السلام فرماندے نے حبیب اللہ صاحب سوڑیا رب وال کہو تے رب نے کی دیتا ہے اللہ نے تحفہ کی دیتا ہے فرمایا رب نے عبادت واسطے 50 نمازاں دتیاں نے ہائے ہائے 50 نمازاں جی 50 نمازاں موسیٰ علیہ السلام عرض کر لگے میں تواڈے تو پہلا نبی تجربے والا گزر چکے ہاں میری امت تے 2 آئیاں سن انہاں چج نال 2 بھی عبادت صحیح طریقے نال کیتی تواڈی امت نے 5 نہیں جے پڑھدیاں اے جو کرو رب دے سامنے ترلا مار کے آؤ میرے نبی رب وال گئے نے 10 گھٹ گئیاں نے تے 4 رہ گئیاں نے میرے محبوب پیغمبر موسیٰ علیہ السلام والے موسیٰ جی کہندے نے کی بڑیا جے سونیا ارے 40 رہ گئیاں تے 10 گھٹ گئیاں ترلا مارو تہاڈی امت نے 40 بھی نمازاں نہیں پڑھدیاں میرے نبی گئے نے 35 رہ گئیاں کسے چکر اندر 5 10 کٹھیاں کسے چکر اندر 10 کسے چکر اندر 5 کہندیاں سناب جاندیاں 35 رہ گئیاں 25 رہ گئیاں 15 رہ گئیاں وہ اینڈ تے بولو فیصلہ آبادیوں کنیاں بچیاں وہ سارے بولو کنیاں بچیاں تے جدو 5 نمازاں رہ گئیاں تے میرے پیغمبر آئے نے موسیٰ علیہ السلام عرض کردے نے سونیا کی بڑیا جے آگے 5 رہ گئیاں نے تے موسیٰ علیہ السلام عرض کردے نے سونیا محبوبہ تہاڈی امت نے 5 بھی پڑھنیاں کوئی نہیں بولو 5 بھی پڑھنیاں ہون نہیں جے بول دے 5 بھی پڑھنیاں 5 بھی پڑھنیاں کوئی نہیں تے کو ہور پھر لاو نا ایک اور چکر لاو پر تے سمیت دیپال پور گیا بیان کرن تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے حضرت موسیٰ نے کیا کہ سونیا اور چکر ایک 5 تے بھی لاو تے میرے پیغمبر فرماندے نے موسیٰ جی مینوں شرم آندی ہے میں رب والوں جانا کوئی نہیں جنہیں میری امت دے لوگاں نے 5 بھی جنہ وچوں 5 بھی نہیں پڑھنیاں جنہ نے وہ میرا کادا امتی ہے تے میرے نبی واپس آ رہے نے تے رب نے اعلان کیتا ہے یا خمسن واقع یا خمسن سبحان اللہ اے میرے سونے تو 5 نہیں لے کے جا رہا تو 50 ہی لے کے جا رہا میں تیری امت نمازاں 5 پڑھے گی میں ثواب 50 دا دیندا رہاں گا تو بابا جی نہ دیپال پور میں اے ہوئی حدیث بیان کیتی تے بابا جی 70 کو سال وچوں کھڑے ہو گئے کہندے نے مولوی جی ویسے نبی پاک نے موسیٰ دی گل مان لینی چاہیے سی بھی پر 5 تو بھی جان چھوڑ دیا 5 دا بھی پھٹا چکیا جاندا اب 5 بھی دعا کرو اللہ 5 پڑھن دی تے توفیق دے نا میرے سونےو میرے اور تساں تے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دی اگلی حدیث سنو میرے اور تساں تے محبوب پیغمبر نے کہ سلام فرماتے نے جڑا بندہ نماز دے اندر جڑا بندہ 2 نمازاں نو پڑھدا ہے اچھے طریقے دے نال فرمایا سورج طلوع ہون تو پہلی نماز دا فکر کرو نا روایت آندی ہے صحیح اور جناب مسلم دے اندر حدیث آندی ہے میرے پیغمبر علیہ السلام فرماتے ہیں اپنے رب نو یاد کرو سورج اگن تو پہلی نماز پڑھ کے تے سورج ڈوبن تو پہلی نماز پڑھ سورج اگن تو پہلا جڑی نماز ہے سورج طلوع ہون تو پہلا فجر دی نماز سورج غروب ہون تو پہلا عصر دی نماز میرے نبی فرماندے نے 2 ٹھنڈیاں نمازاں پڑھن والے تے اللہ نے جنت نو فرض کر دیتا ہے علماء چوپ رہن ٹھنڈیاں ایک فجر دی نماز ہے تے دوجی کیڑی ہے اثر دی نماز ہے اور ٹھنڈی نماز پڑھو تو دماغ ٹھنڈا ہوئے اثر زور اثر اے نہیں کہ 2 پڑھ لیاں 3 دی چھٹی نہ اے سونے میرے پیغمبر نے ترغیب دیتی ہے اور میرے محبوب علیہ السلام نے نماز چھڈن دے نقصان قرآن نے بھی بیان کیتے ہیں میرے محبوب علیہ السلام فرماتے ہیں قیامت والے دن ایک مکالمہ ہوئے گا جنتیاں دا تے جہنمیاں دا مکالمہ ہوئے گا فی جنات یتساءلون جنتی بندے سوال کرنگے انل مجرمین
فرماتے کو پوچھن گے ماں سالہ کا کون فیسا کر اوے دسو اوے تسی جہنم دے اندر کیوں آ گئے جے وہ کہندے نے ساڈے 4-5 جرم سن 4-5 جرماں دی وجہ تو اسی جہنم دے اندر سٹے گئے ہاں پہلا جرم کی ہے قالوا لم نکن من المصلین کہتے ہیں اسی نمازاں نہیں سا پڑھ دے نمازاں نو پڑھن والے نو مذاق کریا کر دے سا تے دوسرا جرم کی ہے پہلے نمبر تے نماز نہیں سا پڑھ دے دوسرے نمبر تے ولم نکن نطعم المسکین اسی مسکیناں نو کھانا بھی نہیں سا کھواندے اج ساڈیاں دعوتاں چلدیاں اج ساڈیاں افطاریاں چلدیاں بڑے بڑے امیر لوکاں نو تے دعوت دتی جاندی ہے غریب لوکاں واسطے ساڈے دسترخوان تے جگہ کوئی نہیں میرے نبی فرماندے نے او کنا ہی دسترخوان لئی نے جتھے امیر نو تے دعوت کھان پین دی دتی جاندی ہے لیکن اوتھے غریباں نال بھڑا تے برا سلوک کیتا جاندا ہے تے اگے میرے پیغمبر نے فرمایا قرآن کہندا ہے اگلا انہاں دا جرم کی سی کہن گے وَكُنَّا نَخُوضُ مَعَ الْخَائِضِينَ کھیلن والیاں نال کھیل دے ساں مذاق کرن والیاں نال نیکاں دا مذاق کر دے ساں وَكُنَّا نُكَذِّبُ بِيَوْمِ الدِّينِ تے قیامت والے دن دا انکار کر دے ساں تے ہویا کی ہے کہندے نے حتیٰ کہ قیامت قائم ہو گئی ہے تے سے اج جہنم دے اندر جان واسطے اپنے گناہاں اندر گرفتار کھڑے ہاں اج قیامت آ گئی ہے تے اپنے گناہاں دے سبب گرفتار رب دی عدالت وچ کھڑے ہاں او چھڈ دیو غافلا ایویں کوڑیاں کہانیاں ایک دن رلن گیاں تیریاں جوانیاں او تیرے نالو چنگے چنگے ڈر گئے جہان تو او بھی ہاتھ تو بیٹھے ایویں سونی جئی جان تو او ویکھ لے تو جا کے پئیاں اوے ویکھ لے تو جا کے قبران نشانیاں ایک دن رلن گیاں تیریاں جوانیاں تے اپنے رب وچ ویکھیا کی قصور ہے او کس گلوں سچر تیرا سجدے کولوں دور گئی جن نے بخشیاں تینوں سونیاں زندگانیاں ایک دن رلن گیاں تیریاں جوانیاں تے کہ فرماتا ہے رب میرا کہندا ہے فرمایا فما تنفعهم شفاعت الشافعین تے جڑے عبادت نہیں کر کے گئے ہون گے انہاں نو قیامت والے دن کسے دی شفاعت بھی نصیب نہیں ہونی یاد رکھو قیامت والے دن 8 قسم دیاں سفارشاں کیتیاں جان گیاں میرے پیغمبر علیہ السلام نے فرمایا قیامت والے دن 8 قسم دیاں سفارشاں چلن گیاں بے نماز تے عبادت تو منہ پھیرن والا اتنا خطرناک گناہ نے قیامت والے دن انہاں دی کسے نے سفارش بھی نہیں کرنی قیامت والے دن پہلی سفارش میرے نبی دی چلے گی دوسرے نمبر تے قیامت والے دن جناب سفارش جڑی ہے وہ انبیاء دی چلے گی شہیداں دی چلے گی چوتھے نمبر تے فرشتیاں دی چلے گی پنجویں نمبر تے قرآن دی سفارش چلے گی چھویں نمبر تے نابالغ بچیاں دی سفارش چلنی ہے ساتویں نمبر تے قرآن دی سفارش چلنی ہے آٹھویں نمبر تے حافظ دی سفارش چلنی ہے میرے نبی فرماتے نے بے نماز تے عبادت تو منہ پھیرن والے دی سفارش نہ میرے نبی نے کرنی ہے نہ فرشتیاں نے کرنی ہے نہ حافظاں نے کرنی ہے نہ علماء نے کرنی ہے ایک جی مردے مر جان گے ایک جی کڑدے کڑ جان گے میرے پیغمبر فرماتے ہیں من ترک الصلاۃ متعمدا فقد کفر جن نے نماز جان بوجھ کے ایک بھی چھڈ دتی انہیں کفر کیتا ہے اور میرے محبوب علیہ السلام نے فرمایا آپ نے فرمایا لوگو وہ بندہ کنا گندا چور ہے جڑا بندہ عبادت دی چوری کرتا ہے فرمایا کنا بندہ گندا ہے جڑا عبادت دی چوری کرتا ہے یار فلا عبادت دی فرمایا ایسے بھی گندے تے
عجیب قسم دے لوگ نے جڑی اللہ دی عبادت دی چوری کردے نے. تانوں پتہ بھی عبادت دی بھی چوری ہوندی ہے؟ بولو پتہ ہے؟ نہیں پتہ تے حدیث پڑھا. میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد مٹھے پہ میرا نکے بھائی انعام الرحمان صاحب نے خطاب کرنا ہے تے میں تانوں تیار کر رہا تے درود پڑھ کے تے انہاں نوں ویکھ کے سنا دیو نا صلی اللہ علیہ وسلم. میرے پیغمبر علیہ السلام نے فرمایا، صحابہ نے پوچھا یا رسول اللہ وکیف یسرق من الصلاۃ قال لا یتم رکوعها. تو میں حدیث دی عبارت تواڈے سامنے پڑھن لگا. میرے صحابہ نے پوچھا سونے محبوبہ بھلا عبادت دی کیویں چوری ہوندی ہے؟ میرے نبی فرماندے نے لا یتم رکوعها ولا سجودها. وہ عبادت دی چوری انج کردے ہون گے نہ رکوع پورے کردے ہون گے تے نہ سجدے پورے کردے ہون گے. تے نبی پاک نے فرمایا منافق بندے دی عبادت دا حال پتہ کی ہوندا ہے عبادت دا؟ فرمایا او ڈر ڈر کے چھتی چھتی نماز پڑھتا ہے، جلدی جلدی آتا ہے تے نماز پڑھتا ہے. میرے نبی فرماندے نے سجدے تے سجدہ پھر رکوع تے رکوع. میرے پیغمبر فرماندے نے پھر او دی نماز او دے منہ تے ماری جاندی ہے. اللہ دے نبی فرماندے نے نماز بندے واسطے بد دعا کر دیے، بد دعا کر دیے. کہنی ہے جا جی میں تم مینوں خراب کیتا ہے تے جا تم ہی خراب ہو جائے، تیرے نام اعمال دے پلے بھی کچھ نہ رہے. میرے پیغمبر فرماندے نے او دے منہ تے نماز ماری جاندی ہے تے اللہ دے پیغمبر نے فرمایا او امام تو اگے سبقت لجان والے باز آ جاؤ، امام تو اگے سبقت لجان والے بندے بن جو. پنجابی اندر روایت آندی ہے صحیح مسلم دے اندر بخاری اندر حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ بیان کرتے نے. میرے پیغمبر فرماتے نے جڑا بندہ امام تو پہلا سر چک لیندا ہے سجدے دے اندروں، کیا او رب دے عذاب تو نہیں ڈردے؟ امام تو پہلا اپنے سجدیاں وچوں اپنے سر چکن تو باز آ جاؤ. اللہ دے پیغمبر فرماندے نے قریب ہے کہ تہاڈا سر گدیاں ورگا بن جاوے. ہوندا انج امام علیہ سجدے پیا تے ساڈے بندے پہلا کھلوتے ہوندے نے. انج ہوندا کہ نہیں ہوندا؟ بولو. تے کئی جناب والے امام صاحب دوجا خطبہ پڑھ کے جمعے دا تھلے نہیں ہوندے، پہلا اٹھ پیندے نے. میرے پیغمبر نے منع کیتا ہے. آپ فرماتے ہیں امام تو اگے سبقت بھی نہیں لے جانی، امام تو اگے. تے میرے نبی فرماتے ہیں عبادت کریاں جدو تسی عبادت کرنی ہے تے حضرت انس نو نبی پاک فرماتے ہیں جدو تسی نماز اندر کھڑے ہو تے میرے سونے انس اپنی نظر سجدے والی جگہ تے رکھیا کرو. کتھے رکھنی ہے؟ جدو نماز پڑھنی ہے تے نظر کتھے رکھنی ہے؟ اور سارے بولو سونے نظر کتھے رکھنی ہے؟ تے ساڈے بندے پتہ کہ اللہ اکبر پہلا تاں ویندے نے تے پھر ٹھاں ویندے نے. تے کئی داڑھی کھرک دے انج نو ویکھی جان گے، انج ہی نا جی کہ داڑھی کھرک دے کئی ادھر نو ویکھی جان گے. او تو نماز ہی نہ پڑھ، تجھے نماز دا مذاق اڑانا تینوں پتہ تے نہیں، عقل ہی نہیں. تو رب کائنات اس بادشاہاں دے بادشاہ کے کھڑا جدے ورگا دنیا تے نہیں، جن نے ساری کائنات بڑھائی ہے. تو اودے نال ہم کلام تے ویندا تو سجے کھبے پیا میں. ایسی عبادت بھی بولو قبول ہے. میرے پیغمبر فرماتے نے جڑا بندہ سجے کھبے ویکھدا ہے او دی نماز او دے منہ تے ماری جاندی ہے. اور میرے نبی نے فرمایا ان سجے کھبے نہیں دیکھنا، سجے کھبے نہیں دیکھنا. اور میرے نبی نے فرمایا قریب وے جڑے بندے نماز دے وچ پڑھدیاں منہ تاں نو کر لیندے نے. روایت میں تواڈے سامنے صحیح مسلم تے کتاب الصلاۃ دی پڑھدا پیا. میرے پیغمبر فرماندے نے قریب ہے کہ انہاں دیاں اکھاں ہی اچک لیاں جان، قریب ہے کہ انہاں دیاں نظراں ہی ختم کر دتیاں جان. جڑے نمازاں وچ سجے کھبے ویندے نے میرے نبی فرماندے نے قریب ہے کہ اللہ انہاں نو انیا کر دے نماز دے اندر. جڑے نماز دے اندر سجے کھبے ویندے نے تے انشاءاللہ آپاں ویکھنا کوئی نہیں. بولو. اور میں یہ نہیں کہنا بھی تسی نہیں تسی ویکھدے ہو، میں تواڈے واسطے 100 ہاتھ رسا سرے تے گنڈ پا کے جا رہا ہوں، یہ ساڈی کمی ہے. فرمایا لوکو وما خلقت الجن والانس الا لیعبدون.
لو جی میں آخری گل کر کے تے گل ختم کر لگا. نبی پاک فرمان دے نمازاں اونج پڑھو جویں تواڈے نبی محمد نے پڑھیاں نے. ہن نماز دا اختلاف پہ گیا. کہندے نے جی فاتحہ پڑھنی چاہیے کہ نہیں. اہل حدیث کہندے نے پڑھنی چاہیے، حنفی بھرا آندے نے نہیں پڑھنی چاہیے. ہن اختلاف پہ گیا ہے تے اختلاف دا حل کتھوں ہوئے گا؟ ردو اللہ، آ جاؤ قرآن والا آ جاؤ. او بھابیو لڑو نہ، دیوبندیو لڑو نہ، سنیو لڑو نہ. او فاتحہ پڑھنی چاہیے کہ نہیں پڑھنی چاہیے؟ اختلاف کتنا بڑا پہ گیا ہے. ہن سنیا قرآن کو پیغمبر دے فرمان کو پوچھئے اللہ دے نبی جی دسو، فرماؤ فاتحہ پڑھنی چاہیے کہ نہیں پڑھنی چاہیے؟ میرے نبی نے فرمایا لا صلاۃ لمن لم یقرأ بفاتحۃ الکتاب. اس بندے دی نماز ہی نہیں جڑا بندہ فاتحہ نہیں پڑھتا. میرے نبی نے صحابہ نو میرے پیغمبر نے مخاطب کیتا، فرمایا میرے صحابہ جدو میں نماز پڑھانتا ہوا میرے پیچھے کچھ نہ پڑھیا کرو الا بفاتحہ، مگر فاتحہ پڑھ لیا کرو. پتہ لگا جی دی فاتحہ نہیں ہوتی زور بھی قبول، جی دی فاتحہ نہیں اونچی بولو دی اثر بھی قبول ہے. تے کئی مولوی کہندے نے جڑا فاتحہ پڑھدا او دے منہ چ اگ پیندی ہے. ظالما تیرے منہ چ اگ پئے. میرے پیغمبر تے شیخ القرآن بابا جی محمد حسین شیخو پوری اللہ انہاں دے درجے بلند فرماندے نے بندہ فاتحہ نہیں نہ پڑھدا او دا حال اے وے ایک بندہ تیجی منزل تے رہندا، چوتھی تے ایک بندہ تھلو بیل دیندا نا آ کے تے او اتوں ایک بندہ تھلے آوے تے آ کے پوچھے ہاں جی کی کام ہے تے او بیل دین والا کہے جی مینوں کام تے کوئی نہیں میں اونجی بیل دتی ہے. او پھر اتے جاوے تھلو پھر بیل دے دے تو او پھر دوجی بار بیچارہ اچے چاہ تھلے آوے تے آ کے پوچھے ہاں بھی تو بیل دیتی ہے دستک دیتی ہے تے کیوں دیتی ہے؟ کہنا جناب ایویں دیتی ہے مینوں کام کمتے کوئی نہیں ایویں دیتی ہے ایویں اجازت جناب تواڈی بیل بجا کے تے نیچے بلایا میں تیرے نال کام تے کوئی نہیں. اے پھر اوپر جاوے پھر تیجی بار پھر دستک دے وے او تیجی بار پھر نیچے آوے کہندا مینوں کام کمتے کوئی نہیں بس ایویں تیرے گھر آیا واں کام بھی کوئی نہیں. تے جڑا بندہ فاتحہ نہیں پڑھدا او دا حال اے وے کہندا سبحان ربی العظیم. اللہ فرماندے نے میں عظیم ہاں تینوں کی چاہیے؟ اگے کہندا سمع اللہ لمن حمدا ربنا ولک الحمد. ساریاں حمداں تیرے واسطے. اللہ فرماندے نے چل میرے واسطے او تینوں کی چاہیے؟ کہندا التحیات للہ والصلوات والطیب. اللہ فرماندے نے ساریاں تسبیحاں میرے واسطے عبادت تیرے میرے واسطے او تینوں کی چاہیے؟ ادھر السلام علیکم ورحمۃ اللہ السلام علیکم ورحمۃ اللہ جویں آندے پیسہ اوویں جاندے پیا مینوں کچھ بھی نہیں چاہیے. تے جڑا بندہ فاتحہ پڑھدا ہے تے پڑھدا کی ہے الحمدللہ رب العالمین سبحان اللہ الرحمن الرحیم. اللہ نو کہندا اللہ سونیا تو سارے جہاناں دا رب تیرے واسطے حمد ہے. الرحمن الرحیم اللہ تو رحم کرن والا مہربان ہے. ایاک نعبد و ایاک نستعین. اللہ سی تیری عبادت کرنے خاص تیرے کو مدد منگنے تے اللہ فرماندے نے تینوں کی چاہیے؟ تے بندہ کہندا اہدنا الصراط المستقیم. اللہ مینوں سیدھے راہ تے چلا دے. صراط الذین انعمت علیہم انہاں لوگاں دا رستہ جنہاں تے تو انعام کیتا ہے. جنہیں فاتحہ نہیں پڑھی انہیں سیدھا راہ نب کو نہیں منگیا. جنہیں فاتحہ پڑھ لئیے انہیں پورا جہان منگ لیا ہے. جنہیں فاتحہ پڑھ لی انہیں جنت منگ لی. جنہیں فاتحہ پڑھ لی انہیں جہنم کو آزادی منگ لی. جنہیں فاتحہ پڑھ لی انہیں دنیا بھی منگ لی انہیں آخرت بھی منگ لی. اور میرے نبی فرماندے نے جڑا بندہ سمع اللہ لمن حمدا پڑھن تو بعد جڑا بندہ رفع یدین کردا ہے ہر رفع یدین دی ایک کنگڑی دے برابر اللہ پاک نیکیاں نصیب کر دیندا ہے. سونیو بھابیو دیوبندیو سنیو چھڈ دیو اس گل نو. اگر رفع یدین میرے نبی نے نہیں کیتی حضرت صدیق اکبر اور مالک بن حویرث کی حدیث کے مطابق حضرت صدیق رضی اللہ تعالی عنہ فرماتے نے میں آخری نماز پیغمبر دے نال پڑھی ہے حتیٰ کہ لکا اللہ پاک دے پیغمبر دنیا تو چلے گئے نے تے میرے پیغمبر نے آخری نماز بھی رفع یدین کر کے پڑھی ہے.
سلو کما رہی تو مونی، پڑھو ہاں بلا سون اوکھا ہو گیا کام، سلو کما رہی تو مونی اسلی، جے نہیں یقین آندا تے مکے ٹر جاؤ، مدینے ٹر جاؤ۔ اللہ جاندا ہے مکے وچ بھی آمین بلند ہو رہی ہے، مدینے وچ بھی آمین بلند ہو رہی ہے، میرے نبی دے مصلیاں تو رفع یدین بھی کیتی جا رہی ہے، سینے ہاتھ بن کے نماز پڑھتے رہے۔ مکے مدینے دے امام رموابی سنی دا جھگڑا چھڈو، میرے نبی دی حدیث سے مان فرماؤ، میرے پیغمبر دعا دے کے گانے رفع یدین کیوں ہو رہی ہے، اور سونے آمین اچھی کیوں ہو رہی ہے، پیروں نال پیار کیوں جوڑے جا رہے ہیں مکے مدینے اندر، کیونکہ میرے پیغمبر نے پشین کوئی بھی دیتی ہے تو میرے نبی دی دعا بھی ہے۔ میرے نبی نے فرمایا قیامت دے قریب دجال آئے گا، نہ مکے اندر آ سکے گا نہ مدینے اندر آ سکے گا، دجال دا فتنہ مکے بھی نہیں آئے گا مدینے بھی نہیں آئے گا۔ اور سونے پھر جناب اللہ دے پیغمبر فرماتے نے یا اللہ میں دعا کر کے جانا پیا ماں جڑا مذہب تے جڑا عقیدہ میں محمد چھڑ کے جا رہا ہوں، اللہ اے ہوئی عقیدہ کب مکے مدینے اندر تا قیامت رکھی۔ میرے نبی دی حدیث ہے، آپ نے فرمایا یا اللہ جویں دا میں عقیدہ چھڑ کے جا رہا مکے تے مدینے قیامت تک واسطے اونج دا رکھی۔ تے 1400 سال ہو گئے نے وہ ہوئی عقیدہ چل رہا ہے تے انشاءاللہ قیامت تک چلتا رہنا میں۔ تے رمضان اندر اللہ کو معافی منگو، اللہ کو معافی منگو، ہم کو اے دیکھو نا اے رمضان دا تے روزے بھی تے عبادت نے نا، ہم کو اداس کر کے مہمان جا رہا ہے، آنے کا کر کے وعدہ رمضان جا رہا ہے۔ پڑھو ہم کو اداس کر کے، سارے پڑھو ہم کو اداس کر کے مہمان جا رہا ہے، آنے کا کر کے وعدہ رمضان جا رہا ہے، رمضان جا رہا ہے۔ رحمت کا یہ سمندر، برکتوں کا یہ دریا، خوشیاں ہزار دے کر ذیشان جا رہا ہے، آنے کا کر کے وعدہ رمضان جا رہا ہے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔